إن الحمد لله والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم بڑا احسان میرے رب کا دیا ہم کو کملی والا بڑا احسان میرے رب کا دیا ہم کو کملی والا نبیوں میں نبی اعلیٰ حسینوں میں حسین اعلیٰ حسینوں میں حسین ایسا جسے دیکھے چاند شرمائے مبارک ہو مسلمانوں امام الانبیاء آئے ویسے تے جتھے خالد صاحب ہون اتھے درس دینا میں جے طالب علم واسطے کیونکہ ماشاءاللہ ہوتے دریا نے سمندر نے علم دا ہے بہرحال میں اپنے ناقص علم دے مطابق چند چیزاں عرض کرنیاں نے موضوع میں نو دیتا گیا ہے سیرت النبی صلی اللہ علیہ وسلم تو سیرت دا موضوع تے ویسے مک نہیں سکتا توڑے سامنے امام بخاری رحمت اللہ علیہ نے بخاری اندر سیرت رسول بیان کیتی امام مسلم رحمت اللہ علیہ نے مسلم شریف اندر سیرت رسول بیان کیتی امام نسائی نے امام ترمذی نے امام ابن ماجہ نے حتیٰ کہ پھر تسی دیکھو کتنیاں سیرت دیاں کتاباں لکھیاں گئیاں ادیبہ نے بڑیاں بڑیاں کہانیاں لکھ چھڑیاں اخیر پھر مرن لگیاں یہ ہوئی کہندے سان بڑا کچھ لکھیا اسی پر اسی حق ادا کر سکے کتاباں احادیث دیاں پریاں پہیاں نے رب دا قرآن بھی آپ دی شان اور سیرت نال پریا پیا میرے محترم بھائیوں پیارے بزرگوں تین چیزاں انسان دی زندگی بڑیاں کمال دیاں ہوندیاں نے اور کوئی بھی بندہ انہاں تیناں چیزاں نو ہی ویکھ کے کسے دے پیچھے لگدا ہے یا تے ہوندا ہے کہ بھئی فلاں سونا بڑا ہے تے دل کردا ہے کہ او دے لاگے بہ جائیے او دے سامنے بہ کے تے انہوں ویکھی جائیے تے یا یہ ہوندا ہے کہ فلانے دا پتر
او ایس پی لگ گیا، ڈی ایس پی لگ گیا، مشیر بن گیا وزیر اعظم دا، او فلاں عہدے تے چلا گیا، او دا عہدہ مقام منصب مرتبہ ویکھ کے لوگ کہندے نے چلو جی ایدے نال تعلق ہونا چاہیے، ایدے کول بہنا چاہیے، انہاں دی دعوت تے جانا چاہیے، اس واسطے کہ کل نو کو کم پہ جاندا ہے تے بندہ بڑے مقام والا عہدے والا ہے۔ اور تیسری چیز جدی بہت کمی ہے ساڑھے اندر، او اے انسان دا کردار، سیرت۔ سونا بندہ بہت زیادہ ہوئے لیکن اس بندے دی سیرت نہ ہوئے تے گل بن دی۔ ایک ابو لہب سی، ابو لہب، او دے رخسار ایویں چمک دے سن لہب جی میں شولے چمک دے، جی میں کہنے نا سی پر پر چو چو جاندہ چہرہ، انہا سونا سی ہو، بڑا ہی سونا، لیکن کردار تے سیرت او دے کول کوئی نہیں تے ویکھ لو او دے حسن نے انہوں کامیابی دلائی۔ اللہ نے فرمایا تبت یدا ابی لہب تب تب تب، قیامت تک اے لعنتاں او دے تے پیندیاں ہی رہنی ہیں۔ اور دوجے پاسے جے سیرت بن جائے، حسن نہ بھی ہوئے، رنگ کالا ہے، ہونٹ موٹے نے، بال گنگریالے نے، پیر موٹے نے، آپ بھی غلام، ماں بھی غلام، باپ بھی غلام، خاندان دا پتہ کوئی نہیں، غلامی چ جمعیا، غلامی چ لڑکپن، غلامی چ جوانی، گلیاں چ گھسیٹیا جا رہا ہے، کوئی پتہ نہیں میری مرضی کی ہے، کوئی پتہ نہیں میں کھانا کدوں ہے، مالک کہندا ہے تے اٹھ جاندا ہے، مالک کہندا ہے تے بہ جاندا ہے، مالک کہندا ہے تے کھا لیندا ہے، مالک کہندا ہے تے پی لیندا ہے۔ پر صدقے جاواں جدوں سیرت بنا لئی، کردار بنا لیا، جدوں سونے دے پیچھے چل پیا، اللہ ذوالجلال نے مقام اتنا دیتا، شکل کوئی نہیں، حسن کوئی نہیں، صورت کوئی نہیں، سیرت بنا لئی، چلدا زمین تیا قدمہ دی آہٹ رب دی جنت چاہوں۔ تے گل مقام نال بھی نہیں بندی، گل صورت تے حسن نال بھی نہیں بندی، گل سیرت نال بندی۔ آؤ میرے محترم بھائیو، پھر کیوں نہ او دے پیچھے لگیے کہ جدے کل حسن بھی، مقام بھی، کردار بھی ایسا ہے، مشرق تو لے کے مغرب پھر لو، شمال تو لے کے جنوب پھر لو، اول تو لے کے آخر دیکھ لو، ظاہر تو لے کے باطن نو پھرول لو، الف تو لے کے یہ تک پڑھ لو، اے تو لے کے زیڈ تک چلے جاؤ، کوئی ایسی شخصیت نہیں سوائے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے جنہ دی عبادت، ریاضت، جلوت، خلوت، اٹھنا، بیٹھنا، بولنا، آپ دا لیٹنا، سونا، جاگنا، آپ دا نماز پڑھانا، ظہر، عصر، مغرب، عشاء، فجر، میرے محترم بھائیو، گھر دے وچ لیٹنا، بستر چ لیٹنا، آپ دے گھر دے معاملات جنہاں نو راز آکھیا جاندا ہے، امت دے سامنے رکھے گئے، کوئی ایسی شخصیت نہیں کہ جدہ یہ سارا کچھ پاک ہوئے سوائے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اور اللہ نے اس بات کی خود گواہی دیتی ہے، قرآن ماشاءاللہ تسی بڑے پیار نال سن دے، اللہ نے گواہی دیتی اس بات دی، کیونکہ میں تو کہیے نا تے کوئی بندہ کہنا فلانے آندہ مولوی سی نا تاؤں نے گال آکھی، فلانے آندہ سی، ہن مولوی بھی فلانے آندے بن گئے، فلانے آندہ مولوی سی نہیں، قرآن تے سارے آندہ ایک کوئی ہے نا، تے جیڑی گل قرآن آخدہ پہ ہے، فرمایا بسم اللہ الرحمن الرحیم نون والقلم وما يسطرون ما
رحمت ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإن لك لعلى خلق عظیم. آؤ دے پچھے لگے جنہوں رب کہندہ ہے کہ وہ گھر دے اعتبار نال بھی چنگا باہر دے اعتبار نال بھی چنگا یاراں وچ بھی چنگا تے اپنیاں بیویاں نال بھی چنگا بیٹیاں نال بھی چنگا او اپنے رشتہ داراں نال بھی چنگا اپنیاں نال بھی چنگا تے بیگانیاں نال بھی چنگا کیوں نہ او دے پیچھے لگیے. آؤ میں تینے چیزاں عرض کردا جاواں. اللہ دے نبی دا مقام اجے اللہ دے نبی دنیا تے نہیں آئے تے مقام اتنا کہ تذکرے پہلو ہی ہو رہے ہیں. دنیا تے نہیں آئے تذکرے پہلو ہی ہو رہے. اللہ ذوالجلال فرماندے نے پیغمبرانوں اکٹھیاں کیتا گیا ساریاں دی مجلس لگائی گئی محفل سجائی گئی جلسہ لگایا گیا ساریاں نو بلا کر کے اللہ تعالیٰ نے انہاں کو ایک وعدہ لیا اس وعدے نو قرآن چ بیان فرمایا. اللہ فرماندے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ. سارے انبیاء نو اکٹھیاں کیتا گیا جے دنیا دے اندر کوئی معاملہ نہیں میرے پیغمبر دی پیدائش نہیں ہوئی اجے اللہ ذوالجلال دے کول نے رب تعالیٰ پہلو ہی راہ ہموار کردہ پیا رستے ٹھیک کیتے جا رہے راہاں صاف کیتیاں جا رہی ہیں جویں دنیا تے ہوندے نا بڑیرے آندے جی پراں جو سائیکلاں ہر چیز ہیں مولانا منظور صاحب آخدے ہوندے نے آدم بو آ رہا جے او جی دا مانا پیو ہے بھی بندہ پوچھے بھی کی گلے او شخص ہو جیا کوئی بندہ بھی جیدہ کوئی ہے ہی نہیں ہے سارے جی پراں ہو جو اللہ اکبر رستہ ہموار کیتا جا رہا ہے نا اللہ دے پاک پیغمبر دے آن دے تذکرے پہلوں ہی کیتے جا رہے نے پیغمبران دی جماعت نو عام لوکی نہیں کوئی عام لوکی نہیں ایک خاص مجلس خاص کارکنان نو بلایا گیا ہے نا انہاں دے نال میٹنگ رکھی گئی ہے میٹنگ دے اندر اللہ ذوالجلال نے نہ کلوں بادہ لیا اگر تسی ابراہیم خلیل اللہ ہوئے اسماعیل ذبیح اللہ ہوئے موسیٰ کلیم اللہ ہوئے عیسیٰ روح اللہ ہوئے نوح نجی اللہ ہوئے آدم صفیح اللہ کیوں نہ ہوئے اے تسی اپنی دنیا دے اندر نبوت دا سکہ چلا رہے ہو وہ پڑے زمانے دے اندر میرا پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف لے کر کے آ جان تسی اپنی نبوتاں چھڑ دینیاں مسلح امامت چھڑ دینا ہے اپنے آپنو نبی نہ آکھیا جے میرے پیغمبر دے مقتدی بن جایا جے میرے پیغمبر دے امتی بن جایا جے آپ دا کلمہ پڑھ کر کے آپ نی اتباع کر لیا جے نا اللہ ذوالجلال نے فرمایا جدوں تک میں نو وعدہ نہیں دو گے نا میں تو انو اگے گل نہیں دسنی ہاں اللہ جی اسی وعدہ کرنے ہاں فرمایا ہونے میرے نال پکا وعدہ کر لو میں دیتے گواہی دینا تسی بھی گواہی دیو نا اللہ اکبر اللہ ذوالجلال نے نہ سارے پیغمبران کو لوں وعدہ لیا میرے پاک پیغمبر دنیا اندر تشریف نہیں لے کر کے آئے اللہ اکبر پہلو ہی اللہ دے نبی دا مقام دسیا جا رہا کی مقام ہے میرے پاک پیغمبر دا تو ساں پھر شریعت نہیں اپنی چلانا تو ساں سارے آنے پاسے ہو جانا لاکے نبوت دا لاکے لباس شہانہ میرے نبی دے امتی بن جانا انہیں تو ہی میرے نال اقرار کر لو متاں اس ویلے کوئی اصرار کر لو جدوں تک نہ مینوں اے وعدہ دو گے ادوں تک نہ میں تھو نبوت لو گے اینوں آخ دینے مقام محمد تو کی جان خیر الانام محمد
اللہ دے پاک پیغمبر دا مقام کتنا ہے نا. اللہ اکبر. اگے ایک بھائی پڑھدا پیا سی, میرے پاک پیغمبر علیہ السلام نو کسے نے پوچھیا نا کہ تانوں ختم نبوت واسطے اللہ نے خاتم النبیین کدوں تو چن لیا؟ فرمایا بل آدم بین الروح والجسد. آدم علیہ السلام دی مٹی گو کے رکھی سی, اجے اللہ نے انہاں دے جسم چ روح نہیں سی پھونکی نا, اودوں تو ہی اللہ نے مینوں خاتم النبیین بنا چھڑیا سی نا. میں قربان جاواں کتنا مقام ہے. اللہ دے نبی اجے دنیا چ تشریف نہیں لے کر کے آئے, میرے نبی دے مقام دا لوگاں نو پتہ دسیا جا رہا کہ لوگو جدے تذکرے انبیاء دی جماعت اندر ہون, جدے تذکرے رب دے کول ہون, جدے تذکرے آدم دے جسم میں روح پھونکن تو پہلے ہون, او لوگو اتباع کرنی ہے تے اس پیغمبر دی کرو, پیچھے چلنا ہے تے اس سونے دے چلو. کسے دا مقام پاکستان تک ہو سکتا ہے, سعودیہ تک, امریکہ تک, پر آسمانہ تک تے نہیں نا. تے جدہ مقام آسمانہ تے ہوئے, اتباع کدی کرنی چاہیے, پیچھے کدے چلنا چاہیے. اللہ اکبر. بابا جی سمسام میں تے تڑپے اور یزدانی شہید رحمت اللہ علیہ چلیاں پا چھڑ دے سن. کیا بات ہے. کاف کن دیاں منزلاں اج پہلیاں ہی سن, کاف کن دیاں منزلاں اج پہلیاں ہی سن, جدوں میرے محمد دلوئی ہوئی سی, لکھ دیتا ختم رسالتاں دا تے مٹی آدم دی اجے گوئی ہوئی سی. آیا سارے جہان دا چن بن کے وچ بائبل جدی پیش گوئی ہوئی سی. سمسام زمین نو پاگ لگے, جیڑی مدتاں دی اگے موئی ہوئی سی. لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین. اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا مقام دسنا پیا, تاں ہی لوگ آندے نا فلانے دا عہدہ بڑا جی, او دے پیچھے چلو ہیں. فلانا جی کیا بات, انہاں دا خاندانی ٹریا ہونڈے ہے جی, او تے بڑے فلانے بڑے نیک نے ہیں, بڑا انہاں دا مقام ہے. اللہ اکبر. اللہ دے پاک پیغمبر دا مقام بے اتباع کرنی ہے تے انہاں دی کرنا. اجے دنیا چ آئے کوئی نہیں تے تذکرے اللہ ذوالجلال کر دے پہلے نا. آؤ لوگوں میں دسنا چاہنا, حضرت ابراہیم علیہ السلام نے کعبۃ اللہ چھت دیتا ہے نا, دوویں باپ بیٹے نے کعبۃ اللہ بنا چھڑیا. کعبۃ اللہ بنان تو بعد دعا واسطے ہاتھ کھڑے کیتے نے نا, اللہ کو کی منگیا, اللہ اکبر, اللہ میں تے کہا کرنا. حضرت ابراہیم علیہ السلام نے دو دعاواں بڑیاں کمال منگ چھڑیاں نے. ویسے تے دعاواں بڑیاں کیتیاں, پر دو دعاواں بڑیاں کمال ابراہیم علیہ السلام نے منگ چھڑیاں. ایک دعا اندر زمزم والا منگے آئے تے دجی دعا اندر کملی والا منگے آئے. کیسا کملی والا؟ نہ تا میں نال تو انہوں سناندہ رہاں ہیں. کیسا کملی والا؟ فلک بولا ستاروں سے مزین میرا سینہ ہے. کملی والا کیسا میں یہ دسنا چاہنا.
فلک بولا ستاروں سے مزین میرا سینہ ہے، زمین بولی کہ مجھ پر طور ہے مکہ مدینہ ہے، فلک بولا کہ مجھ پر سید الانبیاء آئے تھے، زمین بولی اول اس نے قدم مجھ پر ٹکائے تھے۔ جملہ اگلا سن کے فیصلہ تسی کرنا۔ فلک بولا کہ مجھ پر چاند کیسا نور والا ہے، فلک بولا کہ مجھ پر چاند کیسا نور والا ہے، زمین بولی کہ مجھ پر کالی کملی والا ہے۔ مقام اپنا اپنا دو دعاواں بڑیاں کمال منگ چھڑیاں ابراہیم علیہ السلام نے۔ اللہ میں کعبۃ اللہ چھت دیتا ہے نا، اس کعبے دا اللہ اپنے گھر دا امام پیدا کر دے، اللہ اپنے گھر دا خطیب پیدا کر دے، اللہ اپنے گھر واسطے امام پیدا کری تے ابراہیم دی نسل چو پیدا کری۔ اللہ اکبر، اللہ لوگوں مقام سن دے چلے جانا نا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو اللہ نے کس نسل وچ چنے آئے، کس نسل بھی چنے آئے۔ ہاں لوگوں نا آج بیکھو نا، کوئی آکے میں شریف برادران چو تو لوگ آنے بلے بلے کیا بات ہے، کوئی آکے جی میں نیاسی بھی چو، لوگ آنے بلے بلے کیوں؟ یہ خاندان چنے گئے نا، چنے گئے خاندان نے، جو میں بھی بڑے بڑے ریاں دے پنڈان دے اندر کئی چودری پرانے چدرہ ہوں دی، انہاں دی خاندان دادے پردادیاں تو چدرہ چل دی آ رہی، اللہ اللہ، پر ایک خاندان اسی چنے نے نا، ایک او خاندان ہے کہ جنہوں رب چنے۔ اللہ اکبر، فرمایا ان اللہ اصطفیٰ آدم و نوحا و آل ابراہیم و آل ابراہیم و آل عمران علی العالمین۔ دوما جہانہ تے صرف ایتھے ہی نہیں، دوما جہانہ دے اندر اللہ دے نبی دی نسل نو چن لیا رب تعالیٰ نے۔ ابراہیم علیہ السلام دی نسل چو میرے پاک پیغمبر تشریف لے کر کے آئے۔ آؤ لوگوں میں مقام دسنا چنا اپنے پیارے پیغمبر علیہ السلام دا۔ ہاں لوگوں، اللہ ذوالجلال نے ایک اور جگہ تے میرے پیغمبر دا مقام بیان کیتا، فرمایا بسم اللہ الرحمن الرحیم، سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو اللہ ذوالجلال نے سیران کروائیاں۔ کوئی مری دی سیر کردہ ہے تے فیس بک تے تصویران سٹی جا رہے ہیں، بڑا خوش ہے، بڑا خوش ہیں۔ میں مری پہنچ گیا جناب، اللہ اللہ اللہ، اس پیغمبر دے مقام دے کیا کہنے کہ سارے آسمانوں دے پیران تھلے رب اتے لے گئے۔ سبحان الذی اسرا بعبدہ، اللہ اکبر، اللہ لوگوں کئی مہینے چل کر کے نہ تے پھر جانا پہندہ سی مکیوں جانا پہندہ سی نا، پھر جا کر کے بیت المقدس دے اندر پہنچ دے۔ اللہ ذوالجلال راتوں رات بیت المقدس اندر لے گئے۔ بیت المقدس تو اللہ ذوالجلال نے نبیاں دی امامت بھی کروا دیتی، اللہ ذوالجلال نے آسمانہ دی سیر بھی کروا دیتی، رب نے اپنے نال ہم کلام ہون دا موقع بھی دے دیتا، جنت بھی بکھا دیتی، جہنم بھی بکھا دیتی، اللہ نے اپنی طرف تحفے بھی دے کر کے بھیج چھڑیا۔ میں صدقے قربان جاواں، اے سارا کم اللہ نے اپنے نبی نو کروا چھڑیا۔ مقام کدائے، مقام کدائے، کملے کہندے نے دسو خان بشر ہو کے
او کملے کہندے نے دسو خان بشر ہو کے کہ میں پار اسمان دے جا سکدا؟ ہاں جی ٹھیک ہے بشر نہیں جا سکدا، اللہ لے جاتے کوئی نہیں ہٹا سکدا۔ ابا بلا کولوں ہاتھی مروا کے تے جے او اپنا کعبہ بچا سکدا، پھر بشر محمد کریم تائیں، کریم تائیں، او کریم تائیں، پھر بشر محمد کریم تائیں ستاں فلکاں دی سیر کرا سکدا۔ اکھ جھپکن تو پہلے بلقیس والا، اکھ جھپکن تو پہلے بلقیس والا جے او تخت شاہی منگوا سکدا ہے، جے ہوا دے موڈیاں تے رکھ کے سلیمان دا تخت اڑا سکدا ہے۔ حضرت موسیٰ پیغمبر دی قوم تائیں منو سلوہ اسمان تو پہنچا سکدا ہے، پھر بشر محمد کریم تائیں، کریم تائیں لوکو کریم تائیں، پھر بشر محمد کریم تائیں ستاں فلکان دی سیر کرا سکتا۔ سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔ اللہ دے نبی دا مقام ایک بیان کرائیں انشاءاللہ توڑیاں کچھاں جو بھی سبحان اللہ نکلیں انشاءاللہ، کیونکہ میں ایک پنڈ میں جایا جی کردہ سا، شیخ صاحب نو پتا ہے انہاں دا علاقہ تو میری عادت نہیں بھی کہو سبحان اللہ، پھر کہو ایک واری او پچھلے نہیں بولے بارڈر والے جنہیں کہنی انہیں آپ ہی کہہ لیں، ٹھیک ہے نا۔ وہ میں ایک پنڈ جاندہ ہوں تھا تو وہ کہندے ہوں ہی کاری صاحب ایک کئی مولوی ادھی تقریر آپ کر دیں ادھی ساڑھے کولوں کرون دیں تو ساری کیوں نہیں آپ کر دے؟ اللہ اکبر۔ آؤ مقام مصطفیٰ دا ایک واقعہ سنو انشاءاللہ سبحان اللہ کہنو جی کرے گا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام 12 سال دی عمر ہے میرے پیغمبر دی، اللہ دے نبی اپنے چچا دے نال تجارت دے سفر تے شام جا رہے نے نا، حضور علیہ السلام اپنے چچا دے نال تجارت دی غرض نال ملک شام دا سفر کر رہے نے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نال چل دیاں قافلہ ایک جگہ تے رک دے جا کر کے بحیرہ راغب بڑا نام سنیا ہونا ہے، بحیرہ راغب اس جگہ تے موجود ہے نا، ایک قافلے والیاں آواز دیندہ قافلے والے اور رک جاؤ، قافلے والے اور رک جاؤ، حالانکہ اس تو پہلے کدے انہیں قافلے والیاں نہیں سی روکیا، قافلے والے حیران نے آج انہوں کی ہو گیا، کیوں اے روک دا پہ ایسانوں کیوں وعدہ دے رہے آئے نا؟ بحیرہ راغب آیا آن کر کے تے جناب اللہ دے نبی علیہ السلام نو لبنا شروع کر دیندہ ہے، میرے پاک پیغمبر علیہ السلام نو جدوں لبیا حضور دا ہاتھ پھڑ کے انج کر کے اتا چکیا تے لوگاں دے سامنے کر کے آخدہ ہے ہاذا رسول رب العالمین ہاذا سید العالمین یبعثہ اللہ رحمت للعالمین۔ لوگو اے جے دو جہانہ دا سردار، اے جے دو جہانہ دا رسول جنہوں رب نے رحمت للعالمین بنا کر کے بھیجیا، لوگ آخ دینے تینوں کی میں پتہ لگیا، آندہ میں اپنیاں کتاباں در پڑھے آئے نا کہ پیغمبر تو علاوہ درخت کسے واسطے جھک دے کوئی نہیں، جدوں اے تسی اتر رہے سونا میں بیکھیا کہ جیڑا قافلہ آ رہے آئے تو اڈے اندر کوئی ایسا بچہ موجود ہے جنہوں اللہ اپنا نبی بنائے گا، او دے واسطے درختانوں میں جھک دیاں بیکھیا تاں کر کے میں نو پتہ لگ گیا کہ تو اڈے اندر ایک بچہ موجود ہے نا، آندہ ہے آج میں تو اڈا کھانا پکانا ہے، میں تو اڈی دعوت کرنی ہے نا، اللہ اکبر، اللہ دعوت پکائی گئی، حالانکہ اس تو پہلے کدے نہیں
نہیں پوچھیا ہے چونے دے نال ڈیلے نو ہی پانی لگ گیا اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی خاطر اللہ دے نبی دی خاطر دعوت پکائی گئی ہے نا سارے قافلے واسطے اللہ اکبر دعوت پک گئی کرسیاں لگ گئیاں ایک درخت دے سائے دے تھلے ساریاں کرسیاں لگائیاں گئیاں آواز دیتی گئی سارے دوڑ کر کے آگے سارے اللہ اللہ ناراض نہ ویسے ہوئے ہو ایک فطری گل ہے فطری گل پتہ لگ جائے فلانے گھر دیگاں کھڑکن نہیں ہیں لوگ ٹائم تو پہلے پہنچ جاتے ہاں جی دسو پھر کتنا کو ٹائم رہ گیا تے مسجد مولوی پٹ پٹ مر جاندے نے حضرات عشاء دی جماعت ہو چکی ہے تے جنہ جنہ نماز نہیں سی نہ پڑھنی او آجو جلسہ شروع ہونا ایویں اسی کہنے مسیتے پٹ پٹ کے بلانا پیندا ہے تے دعوتاں تے ادھا گھنٹہ پہلو ہی اللہ سانو مسجد بھی انجی لے آگے اللہ دے نبی علیہ السلام دی ایک حدیث ہے سن لو دل خوش ہو جائے گا آپ نے فرمایا 3 قسم دے بندے آندے نے مجلس 3 قسم دے بندے ایک وہ بندے ہوندے نے جڑے خوشی نال آندے نے تے انہاں دا چاہ ہوندا ہے کہ جتھے مولوی بیٹھا ہوئے نا میں قدماں چ بواں انہاں اگے ہو کے بیندے نے خوشی نال اللہ دے نبی نے فرمایا رب بھی او دی خوشی ویکھ کے نہ خوش ہو کے انہوں معاف کر دیندا تے ایک او بھی آندے نے کہ جڑے بیچارے شرماؤندے نے کئی واری مولویاں دے ہاتھ کھڑا کرو کیڑا داڑھی رکھے گا او انج کردے نے حالانکہ وہ دین نال محبت رکھ دے نے نمازی بھی نے شوق نال آئے نے پر انہاں بیچارے شرماؤندے نے بھی مولوی کتے آکھے نہ اے داڑھی منیا تو کدھر مسیتے آ گئے ہیں او ہن شرماندے نا تھوڑا جا پیچھے بیندے نے تے اللہ تے ویسے ہی شرما والا اللہ ویسے حیاواں والا ہے اللہ دے نبی نے فرمایا جے میں او شرماندہ ہے اللہ بھی حیا کر کے انہوں معاف کر دیندا تے تیسرا او بندہ ہوندا ہے جڑا آوندا تے ہے تے پھر جھٹ کو بہندا تے پھر آندا او مینوں پتہ مولویاں نے کی سناونا میں تے اگے ہی بڑا کچھ سنیا اللہ دے نبی نے فرمایا جڑا منہ موڑ گیا اللہ بھی او دے تو منہ موڑ لیندا ہے اللہ کرے کہ اسی شوق والے بن جائیے تے شرم والے بن جائیے دعوت پکا دیتی گئی سارے انہوں بلایا گیا سارے حضرات آگئے کرسیاں پر ہو گئیاں چھام والی جگہ دے ہوتے ساریاں کرسیاں پر نے بحیرہ راہب آخدہ ہے کہ وہ بچہ کتھے ہے جدے واسطے دعوت پکائی گئی ہون نکل نہیں جے سبحان اللہ توڑی وہ بچہ کتھے ہے جدے واسطے جناب اے دعوت پکائی گئی انہاں کہ جی ہوتے اونٹ چران چلے گئے نے کہندہ انہوں بلا کر کے لیا ہو جی میں لاڑے تو بغیر کوئی برات رونی نہ پوچھتا ہے انہوں بلا کر کے لیا ہونا بلا کر کے لیا اندہ گیا اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو میرے پیغمبر آئے آن کے ویکھیا ساریاں کرسیاں پرنے چھاں والی جگہ تے جگہ ہی کوئی نہیں میرے پیغمبر توپ والے پاسے کھڑے ہو گئے میں صدقے قربان جاواں اپنے پیغمبر دے مقام تو میرے پاک پیغمبر علیہ السلام توپ والے پاسے جدوں کھڑے ہوئے سارا درخت ادھروں اٹھیا تے میرے پیغمبر تے جھک گیا بحیرہ راہب آخدہ ہاذا سید العالمین اے جے دو جہاں دا سردار ویندے نہیں جے پہ سارا درختی جدے علنو چلا گیا اللہ اکبر اللہ اے ناز رسولان دا دنیا تے آیا اے ناز رسولان دا دنیا تے آیا اے ختم نبوت دا رب تاج پوایا ہے ختم نبوت دا اور رب تاج پوایا ہے جس دیاں تعریفاں انجیل دے وچ آیاں اوے جس دیاں تعریفاں تورات دے وچ آیاں عمر دیاں قسماں رب پاک نے خود چاہیاں عمر دیاں قسماں اور رب پاک نے خود چاہیاں او سونے نبی نو رب خوب سجایا اے ختم نبوت دا رب تاج پوایا اے
اور اگلا جملہ جی اپنے واسطے اللہ دے نبی نے فرمایا جنتیاں دیاں 120 صفحہ ہون گی میں نو کسے حوالے دی ضرورت نہیں حوالہ دین واسطے شیخ بیٹھے ہیں ٹھیک ہے نا 120 صفحہ ہون گیاں جنتیاں دیاں خوش ہو جاؤ گے انشاءاللہ 120 صفحہ ٹوٹل جنتیاں دیاں اللہ دے نبی نے فرمایا 80 صفحہ صرف میری امت محمد دیاں ہوں اللہ کرے اسی انہاں شامل ہو جائے یا اللہ سانو گناہگاراں انہاں صفحاں شامل فرما ہے تے اسی سیاکار خطا کاراں گناہ مچ ڈبے ہاں رجسٹر کھول کے ویکھیے تے کوئی نیکی نہیں ہونی پر یا اللہ ہے تے تیرے نبی دے امتی ہیں نا ہے تے تیری توحید والے ہیں مولا اے ہوئی دو چیزاں نے ساڑھے کول تے سانو معاف فرما سجدیاں وچ آقا امت لئی دعا کیتی سجدیاں وچ آقا امت لئی دعا کیتی عرض نبی سائیں دی منظور اللہ کیتی وعدہ بخشش دا وعدہ بخشش دا اور رب آپ فرمایا ہے وعدہ بخشش دا رب آپ فرمایا ہے ختم نبوت دا اور رب تاج پوایا ہے ہاں لوگو مقام میرے پاک پیغمبر علیہ السلام دا آؤ ذرا تیان کرے آجنا اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا کتنا مقام ہے میرے پاک پیغمبر علیہ السلام دے جتنا کسے دا مقام ہی نہیں پھر کیوں نہ ہو دے پیچھے لگی ہے نا جدا مقام حال ہے اللہ اکبر دوسری بات حسن دی گل کر لو آؤ ذرا تھوڑا جا ادھر بھی آ جائیے حسن اللہ دے پاک پیغمبر نالو ود کر کے کسے دا حسن کوئی نہیں دنیا کائنات اندر لوگو جبریل بھی آکھ دے رہے جبریل آکھ دے نے میں مشرق پھریا میں مغرب پھریا شمال پھریا جنوب پھریا کائنات پھریے پر سونیا تیرے جیا کسے مان جایا نہیں سونے رب نے کوئی بنایا نہیں کتنا پیارا رب نے بنایا خود رب دا قرآن کے اندر بسم اللہ الرحمن الرحیم والضحى واللیل اذا سجا ما ودعك ربك وما قلا وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو رب نے اتنا خوبصورت بنایا حضرت برا بن عازب رضی اللہ تعالیٰ نو بیان کر دے بخاری شریف دی حدیث ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم سب نالو زیادہ حسین سن تے سب نالو زیادہ اخلاق والے سن اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے حسن دی گل کران آو لوگو اللہ اکبر اللہ حضرت عبداللہ بن طارق محاربی بیان کر دے رضی اللہ تعالیٰ عنہ آخ دے نینا کہ ایک قافلہ آیا سی ایک قافلہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے پوچھا کتھوں آئے ہونا آکھیا جی اسی ربزہ جو آئے ہاں اللہ دے نبی نے فرمایا اے اونٹ میں نو پسندے بیچنا چاندے ہو ہونا کہا جی بالکل بیچ دے آنگے نا اللہ دے نبی نے فرمایا کنیاں کھجوراں لینا چاندے ہو ہونا کہا جی ایک ساکھ کھجور جڑا ہے وہ دے بدلے اسی اونٹ بیچانگے اللہ دے پاک پیغمبر نے سودا کر لیا ایک ساکھ کھجور دے بدلے اونٹ لیا آپ اونٹ دے بیٹھے وہ بیٹھ کر کے تے آپ واپس آگئے ہون جدوں اللہ دے نبی اتھو چلے گئے تے لوگ چگڑنا شروع ہو گئے آندے توں آکھیا سی توں آکھیا یار کو ہوتا پتا تے پوچھے ہی کوئی نہیں کون سی ہیں کدا پتر سی کون سی کنہ دا سی پتہ ہی کوئی نہیں ہے اللہ اکبر تے اونٹ بھی دے دیتا تے لیا لیا کچھ بھی نہیں آپسی چگڑن لگ پہ جدو رولا پہ جانا تے ہر کھلاڑی آندہ تو گیند نہیں سی چنگی کرائی ہیں تو فیلڈنگ نہیں چنگی ایک دوسرے نو آکھن گے اللہ اکبر ایک عورت اس قافلے دی کہندی ہے نا جھگڑو
نا پسندر اختلاف کرو میں ما رأیت وجہ رجل اشبہ بالقمری لیلۃ البدری اللہ اکبر اللہ دے پاک پیغمبر دے بارے چاک دیئے میں آج تک کسے بندے دا چہرہ 14ویں دے چندی طرح چمک دیا نہیں ویکھیا میں ویکھیا تے اس انسان دا ویکھیا ہے آخ دیئے لوگو چہرہ ویکھ کر کے مینوں لگ دائے بندہ جھوٹا نہیں ہوئے گا بندہ جھوٹا نہیں ہوئے گا چہرہ ویکھ کر کے مینوں لگ جائے کہ بندہ جھوٹا نہیں ہوئے گا ہاں لوگو چہرہ ویکھ کر کے حضرت ابو ذر غفاری نے بھی کہا سی اے چہرہ جھوٹا نہیں ہو سکتا چہرہ ویکھ کر کے حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ نے کہا سی اے چہرہ جھوٹا نہیں ہو سکتا اللہ کو اکبر اللہ روشن چہرہ قد کاٹ بنتر بناوٹ ختم ہو گیا کہ سنے تے سجاوٹ سحپر نفاست دے پھلان دا سہرہ واہ سبحان اللہ میرے نبی جی دا چہرہ مصور نے بس انتہا کر سٹی بڑی ریج دے نال تصویر کٹی حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا محمد بنا رب قلم توڑ دیتا اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا چہرہ اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر علیہ السلام دا چہرہ ویکھ کر کے تے حضرت ابو ذر ایمان لے آئے آپ دا چہرہ ویکھ کر کے عبداللہ بن سلام نے کلمہ پڑھ لیا میں صدقے قربان جاواں اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا چہرہ لوگو اللہ دے پاک پیغمبر دا حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ ایک دن آئے میرے پاک پیغمبر علیہ السلام کو حضور ننگے فرشتے لیٹے ہوئے ادھر 14ویں دا چند چمک دا پہ آئے کدے میرے پاک پیغمبر دا چہرہ تک دے کدے آسمانہ دے چننوں تک دے کدے میرے پیغمبر دے چہرے والوین دے کدے آسمانہ دے چن والوین دے اللہ دے پاک پیغمبر دا صحابی کہن تے مجبور ہو گیا آسمان دے چننا تیرے چہرے چ داغ نظر آندے نے میرے محمد دا چہرہ صاف نظر آندا جدا چہرہ بھی سونا ہوئے جدا مقام بھی آلہ ہوئے انہوں چھڑ کے بندہ تے ایمی ٹریا پھر اللہ اکبر اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا چہرہ حضرت جابر نے تکیا تے آخ اٹھینا میں صدقے سونا مکھڑا میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا بھکڑا ویکھاں تے جھل جائے دکھڑا ٹھر جانے اکھیاں میریاں جو سفنے آنے کیریاں میں چند کہاں انصاف نہیں چند دات چہرہ صاف نہیں چند آپ پکھا دید دا پجلا کے آندہ عید دا ایتھے یوسفان دیوا نہیں کوئی اچھی لیندہ سا نہیں جا پوچھ لے حبشی بلال نو جنہیں تک آئی آمنہ دلال نو اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا مقام بھی سب تو اللہ آپ دی بات بھی اللہ تے آپ دی ذات بھی آپ دی بات بھی اللہ تے آپ دی ذات بھی آئیے کردار وال آئیے اللہ اللہ میں ایک جگہ سن رہا سا کوئی بندہ بیان کر رہا سی کہ ایک غیر مسلم جڑا کسے دی تقریر تو مسلمان نہیں سی ہوندا وہ مسلمان ہو گیا انہوں پوچھیا مسلمانہ نے بھی کیویں انہوں نے کہا کہ میں پیغمبر دا کردار ویکھیا ہے پتہ نہیں وہ واقعہ انہیں کتھوں سنایا بہرحال وہ حدیث تے شاید کتے ہوئے پتہ نہیں علم تے بہت بڑا ہے اللہ دے نبی علیہ السلام دے کول ایک بندہ آیا کہ میرا بچہ گم گیا ہے بچہ گم گیا
3 دن ہو گئے میں بڑا پریشان ہوں۔ ایک بندہ بولیا انہوں نے کہا یار تیرا بچہ فلان جگہ دے ہوتے بچیاں نال کھیڑ دیا میں ویکھیا، دوڑن لگا۔ اللہ دے نبی نے فرمایا گل سن، جدوں جائیں گا نا تو جاندیاں نال ہی اپنے پتر نو پتر کہہ کے نہ بلائی، پتر کہہ کے نہ لے کے بلائیں، تے جاندیاں ہی بیکھ کے اپنے پتر نو 3 دناں بعد تے سینے نال نہ لائیں گھٹ کے، گھر جا کے پاویں لاؤندا رہی۔ کیوں؟ وجہ کی؟ جدوں تو 3 دناں دا ترسیا اپنے پتر دی محبت دا، انہوں ویکھ کے جدوں تیرے منہ جو پتر نکلے گا نا تے کوئی یتیم ہی نہ اتھے سندا ہوئے، کوئی یتیم ہی نہ سندا ہوئے۔ ہائے یتیمان دے سر تے ہاتھ رکھن والا پیغمبر دنیا تے تشریف لیا، یتیمان دا حال پوچھن والا پیغمبر، کتے اتھے کوئی یتیم نہ ہوئے، او دے دل چے خیال نہ آئے اج میرا باپ بھی زندہ ہوندا تے میرا بھی انجی نا پیار نہ لیندا تے سینے نال نہ لائی، کتے کوئی یتیم ہے نہ آکھے میرا بھی باپ ہوندا تے اج مینوں سینے نال لاوندا۔ اور لوگوں باپ دی قدر کریا کر، اے رونقاں جدوں مک جاتیاں پھر چیتا ہوندا ہے تے جدوں ہون کول اودوں خیال نہیں ہوندا۔ تائیں میاں محمد بخش کہہ گیا نا باپ سیران دے، باپ سیران دے او تاج نے ہندے تے بھائیاں بنا کنڈ خالی، ماواں باج محمد بخشا تے کون کرے رکھوالی۔ کردار میرے سونے دا آؤ ذرا دھیان کرو اللہ دے نبی دے کردار والا کہ آپ دا کردار کیسا سی۔ اللہ اکبر۔ اللہ دے نبی کو نا حضرت مقداد آئے تے نال 2 ساتھی نے، کیونکہ یہ تبلیغی اصلاحی بھی ہے نا تو اصلاح بھی ہو جائے تھوڑی۔ مقداد رضی اللہ تعالیٰ عنہ نال 2 ساتھی نے آگے، اللہ دے نبی نے فرمایا آپ پوچھیا کر دے سن بھی کوئی مہمان نو لے جانا چاہتا ہے، جدو کوئی نہ بولیا تے آپ نے فرمایا چلو تسی میرے مہمان، جو کچھ میں کھاواں پیواں گا تو انہوں بھی دیاں گا۔ بکریاں سن اللہ دے نبی کو، آپ نے فرمایا نہ دا دودھ جیڑا نہ اپن رل کے پیاں کر، بڑی سنن والی گا۔ حضرت مقداد رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک دن ایسا ہویا اللہ دے نبی علیہ السلام نے عشاء دی نماز پڑھائی، آپ عشاء پڑھ کے کتے باہر نکل گئے، لیٹ ہو گئے، میرے پیغمبر گھر آندیاں لیٹ ہو گئے۔ حضور علیہ السلام جدوں لیٹ ہو گئے تے میں اپنی چارپائی تے اپنے بستر تے لیٹیا ہویا، میں اپنے حصے دا دودھ پی لیا، میرے ساتھیاں نے بھی دودھ پی لیا، پر مینوں اجے بھی بھوک ستا رہی ہے۔ ادھروں شیطان وسوسے پاوندا ہے، الذی یوسوس فی صدور الناس، وسوسے پاوندا پہلوں تے جدوں بندہ گناہ کر لیندا ہے تے پھر لڑیاں پاوندا ہوندا میں کدوں آکھیا میں تینوں پھڑ کے لگیا سا گناہ والی جگہ، وسوسے پا رہا، وسوسے آندا اللہ دے نبی باہر گئے نے، اللہ دے نبی باہر گئے نے مریداں کول، او مریداں کولوں رج کر کے آ جان گے، تو انہاں دے حصے دا دودھ پی لے۔ اینو کی پتہ ہے او پیرے جڑا مریداں نو رجاندا ہے، مریداں نو جڑا مریداں نو رجاندا ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام حضور علیہ السلام دا صحابی آخدہ، چلو جے کوئی آندہ ہے تو سنا دینے آج، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا صحابی
دودھ پی گیا اللہ دے نبی دے حصے دا تے جدوں دودھ پی لیا نا تے شیطان اوویں پھر کر رہا الذی یوسوسو فی صدور الناس کہنے لگا اللہ دے نبی دے حصے دا دودھ پی لے آئی پیغمبر باہروں آن گے بھوک لگی ہوئے گی نا جدوں بھوک لگی ہوئے گی تے پھر آن کر کے اپنے حصے دا دودھ ویکھن گے مقداد جدوں دودھ نہ ملیا حضور بد دعا کرن گے تیرا بیڑا ہی گرک ہو جائے گا تیریاں نمازاں پڑھیاں کسے کم نہ آئیاں تیرا کلمہ پڑھیا کسے کم نہ آیا مر جائیں گا جہنم دا نعوذ باللہ ایندھن بن جائیں گا حضرت مقداد پریشان چادر لئیے منہ تے پر نیندر نہیں آوندی پئی اللہ دے پاک پیغمبر گھر تشریف لے آئے میرے پیغمبر دے گھر آن دا طریقہ ویکھ لو کو اپنی سیرت نو انج دا بناؤ نا اللہ دے نبی گھر آوندے تے ہولی دے دروازہ کھول دے ہولی جی السلام علیکم آکھ دے جیڑا گھر چوں جاگدا ہوندا او سن لیندا تے جواب دیندا اللہ دے نبی ستیاں دی نیند چ خلل نہیں سن پایا کر دے اینے بھی جلسہ سن کے آئے نے تے پھر ٹھا بوا پننا ہے پتہ لگ جے بھی اج جلسہ سنے ہیں تے جے فلم ویکھ کے آئے تے پھر پیراں جو جُتی بھی لا کے کاندھ ٹپ کے جانا ابے نوں پتہ لگ جے فلم ویکھ کے آئے ہیں اللہ اکبر اللہ دے پاک پیغمبر تشریف لے کر کے آئے میرے پیغمبر نے دروازہ کھولیا السلام علیکم آکھیا مقداد ہولی دی وعلیکم السلام آکی حضور آئے آپ نے اپنی جُتی رکھی میرے پیغمبر نے اپنا پیالہ بیکھیا پیالہ خالی نظر آیا اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے ہاتھ چکے مقداد اندر ہی اندر مردہ چلا جا رہا ہے ہائے میں مر گیا اللہ دے نبی میرے واسطے بد دعا کرن لگے نے پر انہوں کی پتہ اے او پیغمبر ہے جڑا پتھر کھا کے بھی بد دعاواں نہیں کردا اے او پیغمبر ہے کہ جڑا گالیاں کھا کر کے بھی دعاواں دیندا ہے اے او پیغمبر ہے جڑا زخم کھا کر کے بھی پھول برساندا ہے اے او پیغمبر ہے جڑا زخم کھا کے امت دی بھلائی دیاں دعاواں کردا ہے حضرت مقداد آندے حضور نے ہاتھ چکے نے میں پریشان ہاں اللہ دے نبی نے فرمایا اللہم اسقی من سکانا اللہم اطعم من اطعمنا واسقی من سکانا اللہ جڑا سانو کھلائے تو انو جنت میں وے کھلا اللہ جڑا سانو پلائے تو انو جنت حوض کوثر دا پانی پلا حضرت مقداد نے چادر لائی تے اٹھ کے دوڑ لا دیتی چھری پکڑ دینے آندے بکری دا دودھ تے میں سارا چولے آئے نا چلو انج کرنا حضور نو بھوک لگیے تے میں بکری ذبح کر کے پیغمبر نو پن کے کھلا دینا آندے نے جدوں میں چھری پکڑ کے بکری کو لگیا ہاں نیتاں چنگیاں ہوننا تے اللہ برکتاں فرما دیندا ہے آندے نے جدوں میں چھری پکڑ کر کے بکری کو لگیا میں کی ویکھیا حیران رہ گیا بکری دے تھنا اندر اللہ نے دودھ بھر چھڑیا ہے سبحان اللہ دودھ بار چھڑیا آندے نے میں دودھ چویا تے اللہ دے نبی نو پیش کر دیتا ہائے ہائے اگلی گل لوگو میرا جی کر دائے میں اپنا لوں اللہ دے نبی دے اگلے جملے تو قربان کر دیا حق ادا نہ ہوئے لوگو اسی سارے اپنیاں جانا اگلے جملے تو قربان کر دئیے حق ادا نہ ہوئے اللہ کتھوں لب کر کے لے آواں میں انج دا پیر کتھوں لب کر کے لے آواں میں انج دا نبی کتھوں لب کر کے لے آواں میں انج دا سونا کتھوں لب کر کے لے آواں اتنا پیار کرن والا حضرت مقداد نے انج کر کے میرے پیغمبر نو پیالہ دیتا حضور نے پیندیاں ساری پوچھیا مقداد تو دودھ پی لے آئے ہائے اللہ ہن اسی آنے بوٹیاں ساسی کھا جیے تے جڑا مسالہ ہے نا شورا او تبرک ونڈ دے ہو ہیں حضور فرماندے نے مقداد تو دودھ پیتا ہے کہ نہیں پیتا اللہ دے نبی میں پی چکے ہیں حضور فرماندے نے اچھا ٹھیک ہے پھر میں پی لینا اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے پیتا جدوں آپ پین لگ دینے تے مقداد تھلے لوٹ پوٹ ہون لگ پندے ہسی جا رہے اللہ دے نبی نے فرمایا دال چ کوئی کالا لگدا ہے مقداد گل کی ہے فرمایا اللہ دے نبی میں تہاڈے حصے دا دودھ پی گیا جدوں میں پیتا تے شیطان میری جان
جان نہیں سی چھڑدا پیا جدو تسی آئے تے میں ڈریا تسی بد دعا کرو گے نا پر تسی تے دعا کر دیتی تہاڈی دعا دی برکت نال اللہ نے دودھ جاری فرماتا بکری دے تھنا اندر میرے نبی نے فرمایا اے برکت تمہیں پی لے تے اپنے ساتھیاں نو بھی اٹھا کے پلا لے حضرت مقداد آندے نے میں تے اللہ دی برکت لوانا میرے نبی دی وجہ نال اللہ نے جڑا برکتاں پائیاں میں تے پیاں نا باقی کوئی پیے نہ پیے اللہ اکبر اللہ اکبر اللہ لوگو اے میرے پیغمبر دا کردار آپ باچ کھاندا ہے تے لوکاں نو پہلے کھلاندا ہے آپ باچ پیندا ہے لوکاں نو پہلے پھلاندا ہے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا کردار ویکھ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی سیرت ویکھ آؤ لوگو توجہ کرنا ذرا اللہ دے پاک پیغمبر علیہ السلام مکے والے انجلین لا کر کے کھڑے نے نا ابو سفیان نو کسے نے آکھ دیتا الیوم یوم الملحمہ آج تے پچھلے انتقام لے جانگے کہ میں سانو جناب تونیاں دن دے رہے سو ساڑھے ہاتھ پیر بن کر کے ستایا کر دے سو آج پچھلے سارے بدلے لے آوانگے تو اڈے کولوں ابو سفیان نسے آیا میرے پاک پیغمبر کول اندہ اللہ دے نبی جی کیا واقعی آج انتقام کام لیا جائے گا میرے نبی نے فرمایا نہیں الیوم یوم المرحمہ آج تے رحم کرن دا دینے آج تے معاف کرن دا دینے انجلین لگائی ہے مکے دے کافرانے ویچ پتھر مارن والے ویچ کنڈے سٹن والے میرے نبی دیاں دھیاں نو طلاقاں دین والے اندے رشتہ دار میرے پیغمبر تے زیادتی کرن والے صحابہ نو ستان والے میرے پیغمبر دے بارے بد زبانی کرن والے لینا لائیاں نے میرے پاک پیغمبر نے فرمایا جاؤ جی میں یوسف نے اپنے پراواں نو معاف کر چھڑیا میں بھی تانوں معاف کر دیتا جے ہے کسے کو لینجدہ کردار اللہ اکبر اللہ پھر میں نو کہنا پہندہ ہے مجبور ہو کر میرا دل مجبور کردہ ہے کہ میں کہاں آتے نو شان سناواں شانہ پیر دیاں بدر منیر دیاں آتے نو شان سناواں شانہ پیر دیاں بدر منیر دیاں قسم خدا دیئے عقیدہ ساڈا سچائے قسم خدا دیئے عقیدہ ساڈا سچائے سبحان اللہ تسی کہنی ہے میں نہیں کہلوانی سنو جڑا اگلا جملہ سنو او قسم خدا دیئے عقیدہ ساڈا سچائے قسم خدا دیئے عقیدہ ساڈا سچائے اوے سارے امامہ چو امام ساڈا اچائے سارے امامہ جو امام ساڈا اچائے او دے قدماں وچ رل جاواں شانہ پیر دیاں بدر منیر دیاں یا تینو شان سناواں شانہ پیر دیاں بدر منیر دیاں اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو رب نے اینا قیمتی بنایا اے ساڑی تھوک کے نا ہے تے ٹھیک ہی ہے روزیں جو بندہ آگاں بھی لگا بھی چلو منہ تے تار رہندہ تھوک نہ پاک تے نہیں نا پر پھر بھی یہ دے کلوں دل چالو ہے کہ نہیں پسینہ نہ پاک تے نہیں لیکن بدبو آنا شروع ہو جاندی ہے پھر بندہ کہتا یار بدلو کپڑے پسینہ اے وال جڑے نے نہ پاک تے نہیں داڑھی دے سر دے ہیں لیکن پھر بھی وال مڑا جائی ڈگدہ آٹے تے روٹی کھانو جی کردہ میں صدقے جاواں رب نے اے تینے چیزاں میرے پیغمبر دیاں باعث رحمت بھی بنائیاں باعث برکت بھی بنائیاں تے باعث شفا بھی بنائیاں حضرت عبداللہ بن عتیق رضی اللہ تعالیٰ عنہ حضور علیہ السلام نے فرمایا کہ ایک بندہ میرے بارے چ بڑے گندے الفاظ اپنے زبان چو کٹ دا ہے گالیاں دن دا ہے او دا علاج کرنا ہے
انہوں کون قتل کر کے آئے گا؟ حضرت عبداللہ بن عتیق نے ہاتھ چکیا، قسمتاں والے لوگ ہوندے نے وہ ہیں، ہاتھ چکیا، فرمایا حضور اے ذمہ داری میں پوری کرانگا۔ حضرت عبداللہ بن عتیق چلے گئے، قلعے دے دروازے تو باہر کھلوتے نے، آندے کدوں میں ہن اندر جاواں تے کس بہانے نال جاواں؟ وہ جدو دروازہ بند کرن لگا نا چوکیدار تے پیشاب کرنا، جویں پیشاب پنڈاں وچ نہیں لوگ بیٹھ دے، پیشاب کرنا اس طرح بہ گئے۔ انہوں نے کہا چھتی کرو بھائی، پیشاب کر کے اندر آ جا، میں لگا ہی دروازہ بند کرن، پھر نہیں میں کھولنا، بھج کے اندر وڑ گئے، بہانہ لب گئے، اندر چلے گئے۔ اندر جا کے جڑے دروازے چو لنگ دے گئے کنڈیاں لان دے گئے کہ جے لوگ اٹھ بھی پہن گئے تے جنہ چر میرے تک پہنچن گئے انہاں چکر میں کام پورا کر دوں۔ اس زندیق دے لعین دے حجرے تے پہنچے تے جا کے انہوں آواز دیتی، پہلی وری آواز دیتی تے نشانہ کچھ غلط جا پہ گیا، صحیح نہ پہ، پھر دوجی وری آواز دیتی، انہوں نے کہا کہنا ہے آ بھی جا ادوں آئیں گا جدوں میں نوں مار جائے گا کوئی۔ جدوں انہیں انی گل کیتی تے حضرت عبداللہ بن عتیق نوں پتہ لگ گیا بھی کتھوں آواز آن ڈئی، گئے جا کے تلوار ماری، پھر جب تک تلوار نو انج کر کے کھبوڑ نہیں نہ دیتا پورا دل نو تسلی نہیں ہوگی انہاں چر نہیں اٹھے، پوری تسلی کر کے اٹھے، چیخیا۔ حضرت عبداللہ بن عتیق اپنی تسلی کر کے نا جدو سیڑیاں لتھ دے پئے نے تے لتھ دیاں اخیر تے پہنچے تے سمجھے ابھی سیڑیاں مک گئی ہیں، پر سیڑیاں جے ہے سن، وہ پیر تھڑکیا تے لت ٹوٹ گئی۔ حضرت عبداللہ بن عتیق رضی اللہ تعالیٰ عنہ اومیں لت ٹوٹی دے ہوتے اپنا صافہ بنیا، تاں پرانے بابے آخ دینے صافہ کول رکھیا کرو، چنگا ہوندہ ہے، ہونتے لوگاں سب کچھ لا دیتا، صافہ کول رکھیا کرو۔ حضرت عبداللہ بن عتیق نے اپنا صافہ اس ہڈی دے ہوتے بنیا تے بن کر کے انتظار کیتا کہ صبح اعلان ہوئے تے میں تسلی کر جاواں کہ واقعی اللہ دے نبی دا دشمن لعین جہنمی زندگی کس دنیا تو جا چکے آئے نا۔ صبح ہوئی اعلان ہو گیا لوگو کوئی بندہ برافے نو قتل کر گیا ہے۔ حضرت عبداللہ بن عتیق جدوں جناب پوری تسلی ہو گئی تے واپس چلے آئے، اللہ دے نبی دی خدمت وچ آئے تے جدوں لنگڑان دے ہوئے آئے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا عبداللہ بن عتیق کی گالے لنگڑان دا کیوں ہے؟ اللہ دے نبی میں ڈگ پیاں میری ہڈی ٹوٹ گئی، انج کر کے تے جناب بخایا آپ نے فرمایا کپڑا تے ہٹا اتوں درا، کپڑا ہٹایا لوگوں تیان کرے آجے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اپنا مبارک لب جڑائے او انج کر کے تے عبداللہ دی جناب پنڈلی تے لا چھڑیا۔ حضرت عبداللہ نے مرد دم تک اللہ دے نبی دے لعاب دی برکت نال دوبارہ میں نو کدے درد ہوئی کوئی نہیں، کدے درد۔ اللہ اکبر۔ حضرت عبداللہ بن عتیق رضی اللہ تعالیٰ عنہ دی پنڈلی تے آپ نے لب لایا تے میرا جی کردہ ہے میں پھر کچھ کماں۔ اللہ اللہ بڑے پیارے جملے نے، لب لگیا پیڑاں مکیاں نے، لب لگیا پیڑاں مکیاں نے، جوڑ گئیاں جو ہڈیاں ٹوٹیاں نے، جوڑ گئیاں جو ہڈیاں ٹوٹیاں نے، اوے پکھاں مکیاں نے لشکیر دیاں با شانہ بدر منیر دیاں، باشانہ بدر منیر دیاں، او دی جتی اتوں میں پگواراں، او دی جتی اتوں میں پگواراں، کلی پگ کیے سجنوں جگواراں۔
اوے او دی جتی اتوں میں پگواراں کلی پگ کیے سجنوں جگواراں اوے نئی ریساں شیماں دے ویر دیاں باشانہ بدر منیر دیاں باشانہ بدر منیر دیاں اللہ دے پاک پیغمبر علیہ السلام ایک سفر تیرے نا سفر کر دیاں پانی ختم ہو گیا لوگ بڑے پریشان نے آپ علیہ السلام نے اعلان فرمایا کسے کل تھوڑا جا پانی ہوئے نا لے کر کے آ جاوے ایک پیالے دے اندر ایک صحابی تھوڑا جا پانی لے کر کے آ گیا اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے لوگوں میں ہمیں نہیں کہندا قرآن بار بار گوائیاں دیندہ پہ اللہ قد رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم اللہ دے پاک پیغمبر نے پیالہ منگوایا حضور علیہ السلام نے پیالے جنج کر کے انگلاں رکھ دیتیاں صحابی بیان کردہ اسی وندے پیساں کہ انہاں انگلاں دے وچوں پانی انج چلدا سی کہ جویں نہراں تے چشمیاں چوں پانی چلدا ہے سبحان اللہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دیاں انگلاں دے اندروں پانی چل رہا سی نہ بجا آسا تعجب کس گل دا پتھراں چو پانی نت چلدا او پنجا انگلاں چو نکلیاں پانچ نہرائے انگلاں نے میرے پیر دیاں آ اہل حدیثاں تو سن سجنا آ سمسام تو آگے سن سجنا گلہ سننیاں مدنی پیر دیاں اللہ دے نبی دی ساری زندگی جو میں سنایا ہے او دا خلاصہ میں تو انہوں ایک ناچ سنا دے ایک پرچی آئی ہے پرچی بھی تھوڑی سنا دی شامہ پیاں شامہ پیاں تے دیگر ویلا تے پنچھی گھرانو آئے شامہ پیاں تے دیگر ویلا تے پنچھی گھرانو آئے او نیاں دے پھر محمد اوے او نیاں دے پھر محمد اوے موت جنانو لجائے باپ سران دے او تاج محمد تے بھائیاں بنا کنڈ خالی ماواں باج محمد بخشا تے کون کرے رکھوالی میں جڑی تقریر کیتی ہے نا یہ ساری دا خلاصہ اس ناچ ہوئے گا انشاءاللہ بڑی توجہ نہ سننی ہے تسی بڑے کمال دے کسے نے شیر جوڑے بڑی کسے نے محنت کیتی ہے شیر انہا شیران دے سونا آمینہ دلال بڑا صاحب کمال کون ملے او دینا سونا آمینہ دلال بڑا صاحب کمال کون ملے او دینال سجدے کرندہ آیا لب بھی ہلندہ آیا اوئی امت دی خاطر سونا منتاں کرندہ آیا سجدے کرندہ آیا لب بھی ہلندہ آیا
اوے امت دی خاطر سونا منتاں کریندا آیا او دی شان بلے بلے او دے نال کون رلے کون ملے او دے نال سونا آمنہ دلال بڑا صاحب کمال کون ملے او دے نال فوج و فلا دیاں صد صد صدائیں دے وے کامیابی تے کامرانی دیاں قرآن نے گواہی دیتی ہے بذکروا نعمت اللہ علیکم اذ کنتم اعداء فالف بین قلوبکم فاصبحتم بنعمتہ اخوانا کہ لوگو تسی جہنم دے این کرارے تے پہنچ کے ڈگن آلے سو اللہ نے اپنا پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم بھیجے انہوں نے تو انہوں پکڑیا تے پیشاں کھچ لیا تے جنت جان والے اعمال دس چھڑے فوج و فلا دیاں صد صد صدائیں دے وے اوے پتھر زمانہ مارے سونا دعائیں دے وے پتھر زمانہ مارے سونا دوائیں دے وے او کریم المزاج کرے دلائیوں تیراج او کریم المزاج کرے دلائیوں تیراج کون ملے او دے نال سونا آمنہ دلال بڑا صاحب کمال کون ملے او دے نال بڑا کمال دا اگلا شعر ہے توجہ کرے آج کنڈے بھی چھامن ویری کنڈے بھی چھامن ویری ہس کے علاوے سونا کنڈے بھی چھامن ویری ہس کے علاوے سونا اوے دشمن دیاں دھیاں نو بھی چادراں پواوے سونا ہے ساڑھے کو لینج دے کام اللہ دے نبی دی یہ سیرت ہے نا حدیث چاہندہ ہے کہ حضور کمزور جڑیاں سواریاں ہوندیاں سی نا انہاں دے پچھے پچھے ہویا کر دے ساں سفر انہاں نو حق دے ساں پھر کئیاں کونوں سواری نہیں سی انہاں نو اپنے نال بٹھا لیں دے ساں ہائے اللہ جدوں پریشان ہو کے پہلی وحی تے اللہ دے نبی گھر آئے تے اماں جی خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ نے کیا آؤ سیرت دے مطابق وہ کام کر لو پکھیاں نو کھانا سردیاں دے دن نے لبو انہاں غریباں نو جنہ بچاریاں دے کول رضائیاں کوئی نہیں کمبل کوئی نہیں کپڑے کوئی نہیں پان نو جتیاں کوئی نہیں پہ رہی اسی تے پتہ نہیں کنے کنے بوٹ پائی پھرنے ہیں اے اللہ دے نبی دی سیرت ہے انہاں دا خیال کیتا جائے اے نہیں بھی راہ جاندیاں بچیاں تے انہاں دے بھی سر تو لا لیا جائے اے سیرت اللہ دے نبی نے نہیں دیتی کنڈے بھی چھامن ویری ہس کے علاوے سونا اوے دشمن دیاں دھیاں نو بھی چادراں پواوے سونا او دی ملنی مثال بہوں مشکل محال کون ملے او دے نال سونا آمنہ دلال بڑا صاحب کمال کون ملے او دے نال اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا کردار مقام آپ دا حسن شان سب کچھ اللہ نے اعلیٰ بنایا پھر سانو کیوں نہیں انہوں نے سنتاں چنگیاں لگی سانو بھی چاہیے ہے نا آقا دیاں جیڑا اپنا وے سنتاں جنت چیو آقا دے نال ہوئے گا ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا بڑا او دا رتبہ کمال ہوئے گا سنت تے عمل کر لو انشاءاللہ دنیا تے بھی خیر ملے گی تے آخرت بھی خیر ملے گی اے مت سمجھو کہ جڑے سنت تے عمل کر دے نے شاید انہوں نے ملدہ کچھ نہیں سنت تے عمل کرنا لی سارا کچھ ملیا صحابہ کرام تے سنت تے عمل کرنا لی مسلمانوں بھی سارا کچھ ملدا مسلمان آج لب دے پھر دے نے سنت تو بغیر کہ سانو عزت مل جائے پر ہر پاسوں چھتر کھا رہے تے جدوں مسلمان سنت دے مطابق چل دے سن اودوں
ہر سائیڈ تے اللہ انہاں دی عزت بناوندا سی جدھر جاندے سن دیکھیا نہیں سیدنا خالد بن ولید رضی اللہ تعالی دیکھیا نہیں عمر بن خطاب رضی اللہ تعالی دیکھیا نہیں محمد بن قاسم رحمت اللہ علیہ جدھر گئے فتح دے چنڈے گڑ دے گئے ہن مسلمان جدھر جاندا ہے ادھروں ہی ہار جائے نوجوانوں جے کرکٹ کھیڑ دے تے ادھروں بھی ہار جائے کئی آکھ کے آندے نا میں آج تو بعد میچ ہی نہیں ویکھنا تے اگلے مہینے پھر ویکھن ڈیا ہوندا اللہ اکبر سنت دے مطابق بن جاؤ اپنا چہرہ اپنا لباس اپنی سیرت اپنا کردار سنت دے مطابق بنا لو انشاءاللہ تسی ویکھو گے اپنے آپ نو جویں بدلو گے رب تواڈے واسطے دنیا بدل دے گا تبدیلیاں آ جان گیاں انشاءاللہ تسی ویکھو گے لوگ تانوں کھڑے ہو کر کے سلام کرن گے ماواں تانوں کھلار کر کے پیار دین گیاں دعاواں دین گیاں ٹھیک ہے جی سنت دے عمل کر لے جدو سنت دے عمل نہیں تے ماما وے کے آندیاں چل چل اے دے ارگا تے گندا بندہ ہی کوئی سنت دے عمل کر لے اپنی نظر اندر حیا پیدا کر اپنی زبان اندر نرمی پیدا کر اپنے دل دے اندروں حسد بغض کینہ نفرتاں انہاں نو ختم کر دے مسلمان بن جا مومن بن جا تے انسان بن جا جدوں اسی یہ بن جاواں گے انشاءاللہ ساڑھے ورگا کوئی ہوئے گا ہی نہیں ہاں جی شیخ پھر پرچی آئی عظمتاں کی سنا ماما دیا اے پرچی آئی جے پرچیاں ہی آن رہی ہیں ویسے یہ خالی عظمتاں کی سناما عظمتاں کی سناما ماں دیا عظمتاں کی سناما ماں دیا تار دندیاں نے دعا ماں دیا تار دندیاں نے دعا ماں دیا پتر سونا جدوں تک گھر نہیں آمدا پتر سونا جدوں تک گھر نہیں آمدا رہن بوئے تے نگاہ ماں دیاں تار دندیاں نے دعا ماں دیاں عظمتاں کی سنا ماں دیاں رو پے پیارے محمد مصطفیٰ رو پے پیارے محمد مصطفیٰ یاد جد آیاں وفاواں ماں دیاں یاد جد آیاں وفاواں ماں دیاں او فیس بک تے اکثر ویڈیو بکھائی جاندی ہے کہ وہ بیوی کہندی ہے گھر چ صرف میں سا تے تیری ماں سی تے انگوٹھی میری گم ہوگی جان کے جھوٹ ہی بول دی ہوندی اللہ اے ہو جیاں بیبیاں تو بچائے سب تو بڑی بیماری شوگر یرکان تو بھی کینسر تو بھی بڑی بیماری او عورت ہے جڑی گھر رہندی ہے پر انسان نو سکھ لین دیندی کیونکہ شادی دا موقع ہے نا تے بیوی او ہوئے کہ جڑی سکھ دے سب تو بڑی بیماری او بیوی ہے جڑی سکھ نہیں لین دی انہیں کہا چکی تیری ماں نے جھوٹ بول دی انہیں کہا میری ماں نہیں چور نہیں ہو سکتی انہیں کہا تو انہیں یقین نال کیوں کہنا کہ تیری ماں چور نہیں ہو سکتی انہیں کہا جڑی ماں روٹی ادھی ہوندی سی
تو میری ماں کہندی سی پتر کھا لے، تو میں کہندا سا امی تو کھا لی، تو ماں کہندی سی میں تو بھوک ہی نہیں ہے، میں تو کھا لی، میں نے بھوک نہیں ہے۔ جیڑی ماں میری بھوک دی خاطر اپنی بھوک کٹ سکدی ہے، میری ماں چور تائیں تے اللہ دے نبی رو پے، قبر تے جا کر کے آپ روئے۔ صحابہ نے پوچھا کیوں رو رہے ہو؟ آپ نے فرمایا رو پے پیارے محمد مصطفیٰ، رو پے پیارے محمد مصطفیٰ، یاد جد آیاں وفاواں ماں دیاں، تار دندیاں نے دعاواں ماں دیاں، عظمتاں کی سناواں ماں دیاں۔ اللہ مینوں تے تانوں جو کہا سنیا ہے، اللہ عمل دی توفیق عطا فرمائے، اور اللہ اس محفل نو ذریعہ نجات بنائے۔ جنہ ساتھیاں نے کوشش و کاوش کیتی ہے، اللہ تعالیٰ انہاں دی اس کوشش نو قبول فرمائے، اور اللہ اس پروگرام کروان نو انہاں واسطے بھی ذریعہ نجات بنائے۔ دعا کر لو بیماراں واسطے، فوت شدگان واسطے، اللہ بیماراں نو شفا دے، فوت ہون والیاں نو جنت دے، اور اللہ بے اولاداں نو اولاد عطا فرمائے۔ نہیں جی بادشاہ ٹھیک ہے جی، نہیں جاندے ہوتے ایک کڑا مکن لگا، سیرت تے سیرت ہی ہے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین۔ یا اللہ سی گناہگار تو بخشن ہار، سڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ اللہ تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما۔ اے مولا کریم پریشان حالاں دیاں پریشانیاں دور فرما۔ اللہ جتنے بے روزگار نے بہتر روزگار عطا فرما۔ مولا کریم جنہ دے کو لکھاں دا نور کوئی نہیں، اپنی رحمت نہ لکھاں دا نور عطا فرما۔ اللہ جنہ نو بیٹیاں ہی بیٹیاں دیتیاں نے، اللہ بیٹیاں دے نصیب چنگے بنا۔ اللہ جنہ نو بیٹیاں دیتیاں ہی، اللہ بیٹے بھی عطا فرما۔ اللہ بے اولاداں نو نیک اولاد عطا فرما۔ اللہ نیک عطا فرما چاہے ایک عطا فرما۔ اللہ نیک عطا فرما چاہے ایک عطا فرما۔ اللہ سانو تے سڑیاں اولاداں نو نمازی بنا۔ اللہ سانو تے سڑیاں اولاداں نو نمازی بنا۔ اللہ جتنے بیمار نے اپنی رحمت نال شفا کاملہ عطا فرما۔ مولا کریم روحانی جسمانی شفا عطا فرما۔ اللہ ایک ماں ساڑے واسطے بڑیاں دعاواں کر دیئے، اللہ انہیں سانو اپنا پتر بنایا ہے۔ مولا کریم بڑی دیر تو بیمار ہے، اے میرے اللہ اس ماں نو صحت کاملہ عطا فرما۔ اللہ اس ماں نو شفا کاملہ عطا فرما۔ اللہ اے میرے ویر بزرگ، اللہ بچے، اللہ ماما بہنا سنن والیاں، اللہ آمین کہہ رہیاں نے۔ مولا کریم انہاں دی دعا قبول فرما کے اس ماں نو صحت عطا فرما۔ اللہ انہوں روحانی جسمانی شفا عطا فرما۔ مولا کریم جتھے کتے مسلمان بس رہے نے، اللہ عزت دی زندگی عطا فرما۔ اللہ مظلوم مسلمانانو ظلم تو نجات عطا فرما۔ اللہ کشمیری فلسطینی مسلمانانو ظلم تو نجات عطا فرما۔ اللہ خصوصی طور تے کشمیری مسلمانہ دی مدد فرما۔ اللہ 150 دے اتوں دن ہو چکے نے، اللہ انہاں دے کرفیو لگائے، اپنے گھراں چ بند نے، بھکھے پیاسے۔ مولا کریم اپنے لشکران دے ذریعے مدد فرما۔ اللہ اسی کمزور ہاں، اللہ اتھے نہیں پہنچ سکدے، اپنے لشکران دے ذریعے تو انہاں دی مدد فرما۔ اللہ جتنے بے گناہ قیدی نے رہائیاں دے بندوبست فرما۔ اللہ سانو صاف کر دے، گناہاں تو پاک کر دے۔ اللہ ساڈے سینیاں نو حسد بغض کینے جیسی لعنت تو محفوظ
محفوظ فرما اللہ سڑیاں زباناں نو جھوٹ جیسی لعنت تو محفوظ فرما اللہ سڑیاں اکھاں نو خیانت تو محفوظ فرما مولا کریم جب تک زندہ رکھی اسلام تے زندہ رکھی اللہ موت آئے تے ایمان اور شہادت دی عطا فرمائی اللہ مرد دم کلمہ نصیب فرمائی اللہ اس مسجد نو تا قیامت شاد آباد فرما اللہ اس مسجد دے محتمم اللہ امام کاری خطیب اللہ اس مسجد دے نمازی اللہ سب نو شاد آباد فرما اللہ سب دیا جوانیاں اندر برکت فرما اللہ ایتھوں دے بزرگانو صحت والی زندگی عطا فرما اللہ انہاں دا دین دے نال پیار قبول فرما اللہ ویخلا بزرگان دا پیار اجے تک بھی تھکے نہیں اجے تک بھی اکے نہیں تیرے نبی دی شان سنن لئی تیار نے مولا کریم انہاں دے جذبات قبول فرما اللہ جذبات قبول فرما کے نا بزرگانو صحت والی زندگی عطا فرما اللہ قیامت والے دن اٹھاویں تے نیکاں دے نال اٹھاویں اللہ قیامت والے دن اپنے نبی دی صفات نصیب فرما دیں یا رب سائی کرم کمائی حوض کوثر دے جام سانو بھی پلائی یا رب سائی کرم کمائی اپنے نبی دی شفاعت نصیب فرمائی اللہ نیک لوگاں دے نال ساڈا اٹھنا فرما اللہ جڑے فوت ہو گئے نے جنت الفردوس انہاں دا ٹھکانہ بنا اللہ قبر دے عذاب کولوں محفوظ فرما مولا کریم انہاں دی قبر نو تا حد نگاہ کشادہ فرما اللہ نور دے نال منور فرما اے میرے اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنا اللہ سڑیاں دعاواں نو قبول فرما اللہ ساڈا بیٹھنا قبول فرما اللہ سننا سنانا قبول فرما اللہ جو سنیا ہے ساڈے واسطے ہدایت دا ذریعہ بنا اللہ جو سنیا ہے او دے تے عمل دی توفیق عطا فرما اللہ جو سنیا ہے او دے تے عمل دی توفیق عطا فرما ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.